سنگیو، اج تہانوں نا اک بڑے خاص پراہنے نال ملاؤنا ہے۔ تے او اک ذات ہے قلندر۔ اک تاں قلندر ہے، طریقت دا اک مرتبہ ہے، جیہڑے آہدن ڈھائی قلندر، اک بو علی قلندر، دوجے لال شہباز قلندر، تے تریجے حضرت رابعہ بصری، انہاں نوں ہاف قلندر، ادھا قلندر آہدن۔ تے نال اک قلندر ذات ہے، جیہڑے رچھ باندر نچا کے پندے ہن، سیل کردے ہن تے اپنا گزارا کردے ہن۔ ایہہ ذات بنی کیویں؟ جیہڑیاں انہاں دیاں گلاں سنیاں، انہاں گلاں دے مطابق او اک گل دسدے نے بھئی کوئی فقیر آہی تے اوہدی گڈ کے کھب گئے۔ تے ایہہ زمیندار ہن، زمیندارا کردے ہن، تے کوئی باندر والا آیا تے او باندری تے تماشا ویکھدے پئے ہن۔ اس فقیر انہاں نے آکھیا بھئی میری گڈ کڈھاؤ۔ انہاں آکھیا بھئی کوئی ہور کم کرو، اساں تاں تماشا ویکھدے پئے ہاں۔ ہلا اس آکھیا تماشا پئے ویکھو، تے باندر وی نچا کے گزارا کرنے آ۔ ایہہ جو کوئی اپنی واہنی گڈنی ہے نا، اوہدے وچ جتنا بی گدنا ہے، اتنا ہی ہونا ہے۔ اس فقیر دی بددعا انہاں نوں لگی۔ تے انہاں دی نسل واسطے ایہہ ہے بھئی ایہہ کنکاں دے کلے چ من بیاں دا وگائن تے من ہی چاؤنا ہوندا، نا 21 ٹوپے نہیں ہوندی۔ تے جے 50 کلو وگاؤن تے 50 کلو ہے، او 51 کلو نہیں ہوندا۔ اس توں پچھاں مڑ ایہہ باندری کھڈا کے منگ پن کے گزارا کردے نے۔ تے اک انہاں دے نا ادا دا اک خاص انداز اک ہوندا ہے سیل کرن دا۔ آہ ساڈے گواڑ دریا دی کندھی تاں فتو وال قلندراں دا انہاں دا پورا لوک ہے، ساڈے کول آندے نے تے اتھے آندے نے، کدی کدی رہندے نے۔ تے ایہہ گپ گل گٹل مڑ انہاں دی ہوندی رہندی ہے۔ اونج وی میں مڑا وسیبا ویہندا رہندا سی تے او ساریاں دیاں او گلاں پکائی ہوئیاں ہن۔ میراثی ہوندے ہن تے انہاں دا اک دعا دین دا خاص انداز ہوندا ہی۔ او ترے چار نسلاں پیڑھیاں گندے ہن۔ جیویں او مینوں دعا دیندے ہن تاں آہدے ہن، اللہ دی یاری رد بلائیں، میرے والد دا ناں فیض آہی، اگوں اینجی دادا پردادا، فاضے دے ناویں قائم، شیرے دے باغ ساوے، اللہ داد دی آل اولاد دی خیر، او نسل گندے ویندے ہن۔ انج انہاں دا اک قلندراں دا دعا دینا دا اک خاص انداز ہے، مولا دے رنگ سوہنے دیاں جاگاں، تے او ہے جیہڑا پڑھدے نا، اوہدا وی اک خاص انداز ہے۔ قصہ جائی تاں قلندر دعا دیندا پیا ہووے، تہانوں پتہ لگ ویندا بھئی آہ قلندر ہے جیہڑا دعا پیا دیندا ہے۔ انہاں دے نال اج گل کردے ہاں، انہاں توں او دعا وی سندے ہاں، نال رچھ باندر کھڈاؤنا نچاؤنا دے طریقے وی سندے ہاں۔ لو وی چاچا جی، سناؤ، تہاڈے کے حال ہن؟ دعاواں جی، شکر ہے مالک دا جی۔ ساری اللہ پاک دا بڑا شکر ہے، الحمدللہ۔ رچھ باندر مڑ او کے آہدن بھئی رچھاں دے وال قلندر جانن۔ جی۔ رچھاں دے ڈاڈھی شے آ۔ جی ہاں۔ تے قلندراں دے اگاں تے مڑ ایڈا ساؤ ہوندا، ایڈی ساؤ مجھ وی نہیں ہوندی۔ جی، سائیں جی ہوندی ہے۔ تے بڑی اک تہاڈی خاص ادا ہے، بڑی سوہنی لگدی ہے او۔ جی۔ او میرا دل ایاں میں سننا ہے نا، تہاڈے کولوں تہاڈی صدا دا او انداز جیہڑا ہے او سنوائیے۔ سنا دینے آں بابا۔ سناؤ اج ساڈے سنگیاں نوں۔ تساں دھیان کرنا چاہسن۔ یا رب تیرا آسرے، تیرے فضل نی، تیرے نام دی لاج ای۔ سوہنے مولا دیاں نی جاگاں، شالا وسدا رویں در تیرا۔ بھیناں بھائیاں بچیاں چ اقبال ہووی، شالا پڑھیا قبول ہووی۔ در تیرے تے آیا، شالا وسدا رویں گھر جی۔ واہ جی واہ، ایہدے تے اک ایڈی سر تے سواد ہوندا ہے، بندے دا دل بن پوندا ہے بھئی انہاں نوں بک دانے دا ول دئیے۔ تے جیڈا سوہنی قلندر صدا کر لویا، ایڈا ہی سوہنا راضی کردا ہے۔ تے انہاں دی اک بڑیاں اٹکلاں ہوندیاں ہن۔ پچھلے ڈیرے توں اگلے ڈیرے دا ناں پچھ لیندے ہن۔ تے جا کے اوہنوں وت انج دسنا، بس تہاڈے پیڑھیاں توں تہاڈے فقیر ہاں، تے فلانے دی خیر، فلانے دی خیر، تے اگلیاں پھنڈ وینا پئے تے ساڈے سارے وڈکیاں نوں جاندا ہے۔ بے شک۔ ایہہ انج دی کوئی دال آ لیندے آ نا۔ جی، پچھ لئیدا جی، بادشاہ، پچھلے ڈیرے توں آئے ہاں۔ بڑے گھراں دا سانوں اپنے آپ نوں پتہ ہوندا، اک واری آئے ہاں تے ناں یاد رہنا۔ ہاں، ہر سال جی ہونا ہوندا۔ ہر سال ہونا۔ کئی اینج گھر ہوندے آ، او ناں یاد رہندے۔ او پچھلے ڈیرے توں انہاں دی ذات وی پچھنی، ناں وی پچھنا، پیو دا وی پچھنا۔ جی۔ تے کئی ویلے او اتھے ونج کے تے ناں لینا، او دین دے پیکے دا ناں لینا، پیکے لوکیں دا ناں لینا، انہاں راضی ہونا۔ جی۔ تے اللہ بادشاہ انہاں نوں خوش کرنے، تے دعائیں منگنیاں، سانوں انہاں روٹی پانی وی پچھنا، تے کوئی نذر نیاز وی، دانے شانے سوہنے۔ ایہہ گل جیہڑی ہے نا، جیہڑی انہاں کیتی ہے، ایہہ بڑا داء ہوندا ہے۔ جیہڑی اتھے دھی کوئی ویاہی ہوئی ہووے ہا نا، اوہدیاں پیکیاں دا پچھنا، تے اوہدے پیکیاں نوں دعا دینی، تے آکھنا بھئی تیرا پیو ایڈا تے تیرے بھرا ایڈے۔ ایہہ قدرتی گل ہے۔ بے شک۔ پیکا ناں چنگا لگدا ہے۔ او مڑ دھی بھین چھوہراں نوں جتکاں نال آہدی گئی، بھئی جاؤ انہاں چاچے نوں درنگے گھت کے دے آؤ تے انہاں نے کہیا روٹی کھا کے وینے۔ بے شک۔ او مڑ ریجھ کردی گئی۔ بھئی میرے پیکیاں نوں دعا دتی سو۔ ہاں جی۔ تے نال او قلندر دی پہچان ہوندی آہی، اک کھوتا چنگا، تے دوجا بہتر باندر یا رچھ، ایہہ ہوندا اے۔ تے باندر مڑ تہاڈے سارے کول ہوندے ہن۔ ہاں جی جی۔ ایہہ باندر تہاڈی بولی سمجھدے ہن؟ نہیں سرکار۔ جی۔ ایہہ بولی تے تہانوں پتہ لگدا، پئے آہدن مجھی دا چھیڑو بن یا گھمر مار، لیکن او ساڈی زبان نہیں سمجھدے۔ جی۔ او ساڈی اکھ تے ساڈی سوٹی دا اشارہ سمجھدے۔ ٹھیک، اصل چ او چوگھے تے چلدے پئے ہوندے نیں، جس دے نال تسی سکھائے ہوئے ہوندے۔ جی، سکھائے ہوئے ہوندے جی۔ او اک واری قلندر تے ساڈے کول باندری لے کے آ گیا تے او راتی بھکھی رکھ کے تے سویرے اوہنوں کھڈائی۔ اوہنے آکھیا بھئی جتلے بھکھی ہوندی ہے، اتلے چوکھا سکھدی ہے، ایہہ وی کوئی طریقہ ہوندا ہے؟ جی بالکل جی، زیادہ خاموشی ہووے، جانور جیہڑا او بھکھا ہووے، اس نوں سبق دے وی اس نوں او یاد رہندا ہے۔ جیہڑا رجے ہووے یا دن ہووے، بچیاں وچ او تماشا کردے پئے ہوویے، او بچیاں دے یا بندیاں دے خیال لگا رہندا، او ساڈی گل نہیں سمجھدا، ساڈے اشارے تے نہیں چلدا۔ ایہہ جیویں گھوڑیاں تے سوار ہوندے ہن، اوکن ای ایہہ قلندر کوئی رچھ باندر سکھاؤن والے ہوندے ہن۔ انہاں دیاں ہن بڑیاں روہیاں ہوندیاں ہن۔ بالکل۔ بندے انہاں ترلیاں نال لے ہوندے ہن یا اپنا جانور دے ہوندے ہن، تے انہاں دے ڈھیر سارے لاگ ہوندے ہن۔ تے رچھ بڑا ڈاڈھا جانور ہے۔ جی۔ تے آ قلندراں کول بڑا ساؤ ہوندا ہے۔ جی، اسی انہاں دے استاد ہوندے ہاں جی۔ جی۔ جیڈا وی مرانو جانور ہوندا ہے نا، رچھ جی، اگر رچھ نوں، ایہہ سیانا جانور ہوندا تے ایہہ جنگل دا بادشاہ رچھ ہووے ہا۔ جی۔ ایہہ شیر نہ ہووے، شیر تے چھوٹا جیہا جانور ہے۔ ایہہ نہیں گل۔ لیکن اس دا او عقل نہیں شیر والا۔ اچھا۔ عقل دا ایہہ کمزور ہے۔ ٹھیک۔ تے ظالم جانور ہے۔ تے اسی اس نوں انج قابو کر لیندے ہاں، چھوٹا جیہا لینا، اس نوں فیر اتھوں کنڈا مار لینا، کنڈے چوں نس پا لینی۔ جی۔ اک رسا گلوں پا لینا، تے اس نوں او اپنے سائے تھلے لے لینا۔ کدی رچھ کتے دے بھیڑ ہوندے ہن تے اتلے رچھ والے قلندراں دی بڑی روح ہوندی ہے۔ بڑیاں روحاں جی۔ دوجا رچھ والے فقیر ترے چار رل کے ٹردے ہن تے او انہاں دا کجھ رچھاں دا ضابطہ ہوندا ہے تے کجھ رچھاں دی روح خیر چنگا ڈھیپ ہوندا ہے۔ بالکل۔ ہن بھیڑیاں رہیاں نہیں تے نہ کوئی بندے چ ڈر رہن۔ رچھ رکھن تے ہن بڑا اوکھا ہو گیا۔ بہت اوکھا جی۔ اس توں رچھ جیہڑا ہے، او مکدا مک گیا ہے۔ ورلے ورلے ہن باندر لگے ودن تے ایہہ فقیر وی لگے ودن۔ رونقاں والا انہاں دا سیل ہوندا ہے تے سوادی جیہیاں گلاں ہوندیاں ہن۔ واہی بانی جیہڑی آ، او انہاں دی کوئی نہیں ہوندی۔ تے رونقاں جیہڑیاں نے، او ملکاں نوں وکھیندے ہن۔ تے رونقاں نال ہی وت ایہہ اپنی روزی روٹی جوڑ لویندے ہن۔ تے ایہہ گل سچی ہے، بھئی تہاڈی واہی نہیں پھلدی؟ جی، نہیں ہوندی جی۔ انہاں دا ایہہ وی نقص ہے بھئی انہاں دی واہی نہیں پھلدی۔ تے بس چاچے ہوری ساڈے کول آندے نے، پراہنے آون تے بڑی پھنڈ چڑھدی آ۔ اساں انہاں دے وی شکر گزار ہاں تے نالے آکھیا بس سنگیاں نوں اج قلندراں دیاں جیہڑیاں گلاں، او گلاں سنویندے ہاں۔ انہاں دے حوالے دے نال بڑی چوکھی ساری آبزرویشن آ۔ آ ڈھیر جیویں ڈونگھا دھیان کیتا ہوندا نا، انج دھیان کیتا ہے کہ وت انہاں دیاں گلاں سنیساں گے، بڑیاں سوادی گلاں۔ تے سب توں ودھیا اس خاندان دی گل، ایہہ اجے تک کورٹ کچہری تے نہیں گئے۔ نہیں گئے۔ قلندراں چ قتل ہو ونجے، کوئی وڈے توں وڈا کیس بن جاوے، اپنا فیصلہ آپ کرنا۔ اسی اپنی پرے پنچایت جیہڑی آپ کر لینی جی۔ اتے اوتھے تسی منجیاں تے وی نہیں بہندے، سلیتے پورے سلیتے زمین تے بہہ کے۔ فرش محمدی تے بہہ کے، بھوئیں تے بہہ کے فیصلہ کرنا تے فیصلہ من لینا۔ قلندر ذات وچ تھانے کچہری والا جیہڑا اجے تک کم ہے، او کوئی نہیں۔ جیہڑا گل تھانے کچہری تے لے ونجے، او تاں ایہہ وت سوشل بائیکاٹ کردے ہن، او تاں آہدے حقہ پانی بند۔ جی، بالکل۔ انہاں دا او تاں حقہ پانی بند کر چھڈدے ہن۔ تے جیوندے وسدے رہو، جگ جگ جیو، حیاتیاں مانو۔ تے نالے او ساڈا یوٹیوب چینل پنجاب وسیب، اوہنوں ویکھنا نہیں بھلنا۔ جے سوادی لگے، ٹل کوئی نہیں، سوادی لگے تے مڑ سبسکرائب کر کے ٹلی والا بٹن ونڈ چھڈنا، بھئی جے کوئی گل کریے سنیہا تہانوں اپڑ ونجے۔ چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔